پنجابی پیاریو، جیون جوگیو، جگ جگ جیوو۔ پنجاب دی دھرتی تے صدیاں توں روایت اے، اسیں مارچ تے ساون دے مہینے چ درخت لانے آں۔ پنجاب لوک لہر دا وی ماٹو اے، رکھ لاؤ، ہریالی ودھاؤ۔ ہن ساون دا مہینہ شروع اے۔ 25 جولائی نوں پنجاب لوک لہر دے چیئرمین راجہ جہانگیر قمر باقاعدہ رکھ لا کے تے رکھ لاؤ، ہریالی ودھاؤ مہم دا مڈھ بنھن گے۔ تے دوستو، ساڈیاں جتھے جتھے یونٹاں نیں، اوہ وی اپنے اپنے علاقے چ رکھ لان گیاں۔ رکھ قدرت دا اک عطیہ اے اور سایہ جیہڑا اے، یاد رکھنا، ایہہ وی اک میوہ اے۔ اور ایہہ وی اک میوہ اے۔ تسیں دیکھو، ساڈے بزرگاں دے ہتھاں دے لائے درخت جیہڑے نیں، اوہ جیویں بوہڑ اے، کوئی دوسرے درخت نیں، اوہ اج وی تسیں کتے گرمی چ آ رہے ہو تے اوہناں دے کول نظر درخت آوے تے اوہ تسیں دیکھ لو تہاڈی طبیعت تے کس طرح اثر ہوندا اے اوہ ٹھنڈ چ بیٹھ کے۔ پچھلے دناں بجلی نہیں سی، درخت نہ ہوندے تے پنجاب وچ جو حال ہویا سی ساڈا، پنڈاں چ رہن والے دا، سانوں پتہ اے۔ اچھا، اک چیز ہور کرنی کہ ایہناں نے، حکومت نوں بینتی اے کہ ایہناں نے جو نہر لوئر بالی دوآب سی، جس طرح لوئر بالی دوآب اے اور دوسریاں نہراں جو انگریز بنائیاں، ایہناں دے دوواں پاسے اوہناں بہت سارے رکھ لوائے سن، تاکہ اللہ نہ کرے کہ نہر ٹٹ جائے تے اوہ اوہدا پانی روک سکن۔ ایہناں 10-12 سال پہلے دوواں پاسوں جناب نہراں دا صاف کرا کے اوہ جنگلات ختم کرا دتا، بڑا وڈا جنگل سی، اور اوہ ٹینڈر اگے ٹھیکے تے دے دتے۔ ایہہ اینے وڈے جنگل سن کہ ایہناں دے شہد جیہڑا لگدا سی نا، شہد دا ٹھیکہ ہی لکھاں وچ جاندا سی۔ ہن اوہ ٹینڈر دوبارہ واپس لین تے لے کے مہربانی کرن، چاہے سکول دیاں بچیاں دے ذمے لان، چاہے پنجابی قوم پرستاں دے ذمے لان، اسیں لا دیاں گے درخت، کیونکہ محکمہ جنگلات والیاں تے لانے کونی، جے لائے تے اوہناں دوبارہ اوہنوں پانی کونی دینا، کیونکہ بوٹا وی بچے طرح سانبھ سنبھال منگدا اے اور ایہدی سانبھ سنبھال کرنی وی اونج ای پیندی جیویں اک بچے دی کری دی اے۔ آؤ اج اپنے آپ نوں اک وعدہ کریے، جیویں کہ اساں اپنے اللہ پاک نوں اک وعدہ کیتا اے۔ مسلمان پنج نمازاں پڑھدے نیں، روزے رکھدے نیں، انج ای سکھی وچ اوہ دسوندھ ادا کردے نیں، اپنے رزق روزی دا 10واں حصہ جیہڑا اللہ دے راہ تے دیندے نیں۔ ٹائم جیہڑا اے، اوہدے وچوں وی 10واں حصہ تقریباً 3.5 گھنٹے عبادت لئی رکھدے نیں۔ عیسائی جیہڑے نیں، اوہ وی دہ یکیاں، یعنی کہ 10واں حصہ جیہڑا اے نا، اوہ رب دی راہ تے دیندے نیں۔ اک اپنے آپ نال عہد کریے کہ اسیں زیادہ نہیں تے ساڈے پنجاب چ پنج دریا نیں، ایہناں پنجاں دریاواں دی نسبت نال اسیں پنج درخت ہر سال لانے نیں، پنج درخت۔ اور ایہہ پنج درخت جدوں اگر ہر سال نہیں لا سکدے تے کم از کم زندگی وچ پنج ضرور لانے نیں۔ اور ایہہ آن والی پیڑھی لئی ساڈی طرفوں اک گفٹ ہوئے گا۔ اور ایہہ صدقہ جاریہ وی جے۔ تسیں جیہڑے ساڈے پیارے بزرگ ایتھوں دنیا توں چلے گئے نیں، اوہناں دے ناں دے وی درخت لا سکدے ہو، کیونکہ ایہہ اوہناں دے ناں دے لاؤ گے تاں اوہناں نوں وی ثواب پہنچے گا، اوہناں لئی صدقہ جاریہ اے۔ اور ایہنوں معمولی نہ سمجھو، دنیا دا بہت وڈا مسئلہ جے۔ درخت لان نال ایہہ موسم تے بدلے گا نا، زلزلے گھٹ جان گے، ہور بہت ساریاں چیزاں دے اتے غور کرو تے حیران رہ جاؤ گے۔ اج وی اک جوان درخت 5000 بندے نوں آکسیجن مہیا کردا اے۔ اج توں 200 سال پہلے ہوا وچ آکسیجن دا تناسب جیہڑا اے، ایہہ 32 توں 36% سی۔ اج جیہڑا اے نا، 9% اے۔ اور آکسیجن دا تناسب زیادہ ہون دی وجہ نال صحتاں وی چنگیاں سن۔ اور اوس ٹائم جان جثے اور قد وی، تہانوں پتہ اے کہ پرانے بزرگاں بارے سنیا ہوئے گا کہ اوہناں دے کافی لمبے سن، مین وجہ ایہو ای سی۔ اج جیہڑا اے نا، اج وی ایہہ چیزاں ہو سکدیاں نیں اگر اسیں تھوڑا جیہا غور کریے تے دھرتی دے اتے درخت لانے شروع کر دئیے تے اسیں موسماں تے وی کنٹرول پا سکنے آں تے پنجاب نوں وی دوبارہ ہرا بھرا بنا سکنے آں۔ ہاں، اک چیز ہور بینتی اے، اوہ وی سرکار نوں کہ غیر ملکیاں دے اور اوہناں پنجابیاں دے وی جیہڑے غیر ضروری درخت کٹ کے تے پنجاب نوں گنجا کر رہے نیں، اوہناں دی کاروبار تے پابندی لائی جائے۔ خصوصاً ایہہ کم غیر ملکی کردے نیں، لیکن کجھ پنجابی وی کردے نیں، اوہناں دے اتے پابندی لائی جائے۔ جیوے پنجاب، سدا جیوے۔